بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اس ٹائم میں جیہڑا نا فروٹ منڈی آیا کہ فروٹ منڈی دا وی روزانہ دی بنیاد تے جیہڑا نا حالات دسنا پیندا ہے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا ایدے وی حالات جیہڑا نا کیویں دا جا رہیا ہے۔ تے اس حساب نال فیر انشاءاللہ ایدے وی آئے آں۔ اج تہانوں پتہ جمعہ ہیگا، اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے کہ جمعہ لازمی پڑھیا کیتا کرو۔ ایہہ وی ساڈی وی ریکویسٹ ہے تہاڈے اگے، جمعہ ضرور پڑھیا کرو۔ 5 تاریخ ہے اج، تے باقی انشاءاللہ ایدے آئے آں، کیونکہ اس ٹائم جیہڑا سبز منڈی آنے نا، سبز منڈی آنے تاں ماشاءاللہ بڑیاں چیزاں سستیاں ہن، لیکن کوشش کری دی بھئی ایدے وی آ کے تہانوں ایدوں دا وی حالات دسیے کہ ایدے دا حالات کی ہے، کیہڑیاں کیہڑیاں چیزاں مہنگیاں ہن، کیہڑیاں کیہڑیاں چیزاں سستیاں ہن۔ کوشش کراں گے کہ اتھے بولیاں لگیاں ہوئیاں ہن، اوہ وی تہانوں سناواں گے اور دوسریاں چیزاں وی تہانوں سناواں گے۔ تے باقی ماشاءاللہ دوسری گل ایہہ کہ تسی جیہڑا نا پوری ویڈیو ویکھی کرو، ویڈیو پوری ویکھو گے تے فیر تہانوں پتہ لگے گا کہ کیہڑی کیہڑی چیز مہنگی ہے، کیہڑی کیہڑی چیز سستی ہے۔ سب توں میرے خیال نال سستا جیہڑا نا اوہ کیلا ہی ہے۔ حاجی صاحب، کی ریٹ کیلا پے رہیا ہے؟ 70 روپے درجن۔ 70 روپے درجن۔ تسی ویکھ لو کہ منڈی وچ 70 توں 60 وی پے رہیا ہے۔ ایہہ نہیں ہے کہ خالی کیلا چنگا جیہڑا اوہ 100 پے رہیا ہے۔ باقی اسے طریقے دیگر چیزاں، مالٹا، تہانوں پتہ ہے کہ مالٹا اس ٹائم مالٹے دی جیہڑا نا زیادہ ویلیو ڈیمانڈ ودھدی جاندی۔ نال فیر دوسرا ناریل ہیگا، ناریل دی اپنی اک کمال دی خصوصیات ہوندیاں نیں، بڑیاں چیزاں ایہناں وچ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، اک چیز تہاڈے کول پچھنا چاہنے آں۔ جی، جی۔ اصل ایہہ جیہڑا ناریل ہوندا نا پھٹیا ہویا، جی، جی۔ ایہدی کی خصوصیات ہوندی ہے، کس چیز واسطے ہوندا ہے، کیوں ایہدا لوک جیہڑا نا زیادہ جیہڑا نا کیئر کردے نیں لوک؟ ایہہ جناب، اللہ تے باری تعالیٰ نے بڑی خصوصی طور نعمت بنائی ہے مالک۔ بالکل، نعمتاں تاں ساریاں نا۔ ساریاں نیں۔ اوہ تاں اللہ تعالیٰ دا۔ مگر ایہدے وچ خصوصی طور اولاد دے بارے جیہڑا ہے نا، اوہ شفا اللہ تے باری تعالیٰ نے رکھیا ہے۔ جی، جی۔ تے ایہہ جیہڑی عورت دے گھر 25، 30 سال توں اولاد نہیں نا ہو رہی، جی، جی۔ میں اوہنوں 10 پھل والے دانے کھلائے جان تے اللہ رحمت اوہناں تے کر دے گا۔ اندرونی پیٹ دیاں جتنیاں بیماریاں نیں نا، جی، جی۔ اوہناں واسطے لکی چیز ہے۔ یعنی ایہہ ساڈے ماواں بھیناں واسطے جیہڑا نا، اوہ سب اچھے ہن۔ اندرونی پیٹ دیاں بیماریاں۔ اج ویکھو نا، اوہ بیماریاں ایہہ ختم کرن دے وچ مدد کردا۔ اج کل 10% ویسے بچے ہو ہی نہیں رہے۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ ایہہ جیہڑا ہے نا، ایہہ شفا ہی شفا ہے مالک دی ذات پاک نے۔ میں کوئی 30 سال ہو گیا مینوں ایہہ کم کردیاں نوں، میں ہزاراں لوکاں نوں ویکھیا ہے، اوہناں نوں اللہ نے فیض دتا ہے اور اوہناں اس چیز نوں استعمال کیتا ہے۔ اوہناں آن کے ایہی کہیا کہ ساڈے تے اللہ نے رحمت کرنی۔ تے ایہہ صدقہ جاریہ ہے، میں ایہدے ناجائز پیسے نہیں لیندا۔ ایہہ میں جیہڑا ایہہ 450 دا دانا ہے تے ایہہ وی 450 دا ہی دینا۔ یعنی ایہہ صدقہ جاریہ ہے۔ لوک پیسے لیندے نیں، 1000، 1000 روپیہ وی لیندے نیں، اسی نہیں کسے کول ودھ پیسے لیندے۔ میرا نمبر ہے 0311 4555760، محمد اکرم۔ ویکھو جی، ساڈیاں ماواں بھیناں، دھیاں بھیناں، اللہ تعالیٰ سب نوں پردے چ رکھے، رب دی ذات۔ رب دی ذات۔ اپنا کرم کرے، حفظ و ایمان وچ رکھے مالک دی ذات پاک۔ ویکھو، اک مفت دا علاج ہے۔ جی۔ کوئی ایہدے تے اینا خرچ نہیں، کروڑاں روپے نہیں ہے، ارباں روپے نہیں ہے۔ ازماونا ہر چیز دا ہر انسان نوں حق ہے، ٹھیک ہے نا؟ کوشش کرو، ازما کے ویکھو، اللہ تعالیٰ رنگ لا دیوے، اپنا گھر بساؤ اچھے طریقے، سوہنے طریقے نال جیہڑا ہے نا زندگی گزارو، ٹھیک ہے؟ بہتر ایہہ کہ جیہڑا کوئی دسدا ہے نا کہ دیسی نسخہ ایہہ چیز ہے، کیونکہ ایہدا نقصان تاں ہے نہیں کھان نال، کہ ایہدا کوئی نقصان سائیڈ افیکٹ ہووے، نہیں، اوہ تاں کوئی نقصان ہے نہیں۔ باقی تسی اپنا کھا کے چیک کر تے ویکھ سکدے ہو۔ اگر جے اللہ تعالیٰ تہانوں رنگ لا دیوے تے ہور کی دنیا تے لیندے؟ سب توں اللہ تعالیٰ نے نعمت اولاد دتی اللہ تعالیٰ نے۔ ہاں جی، فریش پیس ہے، ریٹ اوہناں نے دس دتا ہے، نمبر اوہناں نے لا دتا ہے کہ تسی آ کے خرید و فروخت ضرور کر سکدے۔ اگر کسے کو تسی سداونا وی چاہو نا، کیونکہ آن لائن میرے نال کم بڑے کر رہے نیں، اوہناں کولوں تسی سدا وی سکدے ہو۔ کوئی ایہہ مسئلہ نہیں ہے بھئی تہانوں کوئی چیز لبھے نہ، ٹھیک ہے نا؟ اس ٹائم ماشاءاللہ مالٹا ویکھ لو۔ بھا تاج، کی حال ہے؟ ہور ٹھیک ہو؟ خوش ہو؟ میں کہیا سر، کی ریٹ دھڑی پائی جے؟ 350 روپے۔ 350۔ اگر جے کوئی خصوصی پیار والا جی کہ نہیں؟ پیار کر کے، ٹھیک ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویکھو جی، بھا جی، دانا وی تاں ویکھو نا، ایہہ اوتھے جا کے لوو کھاں دانا، تہانوں پتہ لگے۔ 2000، 2500 توں تھلے نہیں، 2000۔ 350، 400، 350۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ 400، 350، 400، 350 جیہڑا نا، ایس ٹائم جیہڑا نا انہاں the rate ہیگا۔ ایہہ چنگا بہترین۔ ایہو ہی دانے اوتھے پلیاں چ لگے نیں، 60 دانا۔ 48 دانا، 48 دانے دا تسی ریٹ جا کے پچھ لو، 60 دانے the rate جا کے پچھ لو۔ ویسے ہی بندہ اک گھبرا جاندا ہے کہ یار ایہہ کی ہو گیا، 60 دانے دا اینا ریٹ ہے یا دوسرا 48 دانے دا اینا ریٹ ہے، کیونکہ 100 دانا تو فیر سستا ہے نا۔ ہاں جی، دو دھڑیاں ماشاءاللہ 350 نال ہی اوہناں پائیاں۔ باقی انشاءاللہ کوشش کری دی علیحدہ علیحدہ۔ ہاں، اگر کسے آن لائن سدانا ہووے نا سودا، اوہ منڈے کم کر رہے نیں۔ عبداللہ بھائی اوہدا ناں ہیگا، میں اوہدا سپیشل جیہڑا نا وچ کارڈ وی لاں دا ہونا، نمبر وی لاں دا ہونا۔ اوہ تسی اوہدے کول سدا سکدے نیں، کوئی ایڈی پریشانی والی کوئی مسئلہ نہیں ہیگا۔ کسے نے وی آن لائن سداونا نا، تے اوہ سداندا، اوہ دیندا وی ہے ماشاءاللہ، اوہدے بڑے گاہک آن لگے ہوئے، اوہ دیندا وی ہے سودے۔ اگے اسے طریقے دیگر سودے ہورناں دے وی پچھ لینے آں کہ ہور کی۔ بزرگو، سنگھاڑا بڑا موٹا موٹا، ریٹ کی ہے سر؟ 550 روپیہ۔ سنگھاڑا ویکھو جی، بڑا موٹا موٹا سنگھاڑا ہے، ٹھیک ہے نا، 550 روپیہ ریٹ ہے۔ اسے طریقے ماڑا وی سودا ہوندا، تکڑا وی سودا۔ السلام علیکم سر۔ میں کہیا سر کہ جی تازہ ہی پانی وچوں لے کے آئے جے۔ ریٹ کی سر؟ ایہہ 450۔ 450۔ ایہہ وی؟ نہیں، اوہ 500۔ اچھا، ایہہ 500، ایہہ 500۔ اور شہزادہ لگیا وے، شہزادہ لگیا۔ لالا، قندھاری ہے کہ ایرانی؟ ایہہ نہیں پتا۔ ریٹ کی ہے سر؟ ریٹ تھوڑا ہی۔ کی؟ 100 روپے پا۔ نہیں، نہیں، کی؟ دھڑی؟ دھڑی۔ دھڑی 2500 دی، 500 روپے نوں یعنی کلو جیہڑا نا، 100 روپے پا تاں اوہ تاں 400 نوں پیندا۔ غلط دس گیا ریٹ۔ ٹھیک ہے نا؟ ویکھو نا۔ 450 دا کلو نا۔ 450۔ قندھاری ہے کہ ایرانی؟ ایہہ ایرانی۔ ہاں، ایہہ ایرانی ہے، بالکل ایویں گل ہے۔ اچھا، جیہڑا ایرانی ہے نا، اوہ 400، 500، 400، 500، اوہ تاں ملدا پیا تہانوں۔ لیکن جیہڑا ہے نا قندھاری، قندھاری 800، 750، 800، 750 توں تھلے نہیں دے رہے۔ اسے طریقے دوسری ہے کھجور۔ کھجور دے ذرا مختلف ریٹ ہوندے نیں۔ اوہ اسی کل وی تہانوں دسیا سی کہ جیہڑی ایرانی نا، اوہ 500 تک اس ٹائم وکدی پئی ہے۔ جیہڑی ایرانی ہے، اوہ 500 تک جیہڑا نا اس ٹائم وکدی پئی ہے۔ اگے ماشاءاللہ جی کیوی آ گئی، کیوی دے نال جیہڑا نا انگور آ گیا۔ انگور دا وی ریٹ پچھنے آں اور کیوی دا وی ریٹ پچھنے آں، کیونکہ ایہہ سر کلو دی پرچی آئی ہے۔ کسے کول کیوی دا علم نہیں ہیگا۔ اچھا، اچھا۔ تے سارے جیہڑا بدانہ بیج توں بغیر ہے۔ ہاں، کنے دا کلو پے رہیا سر؟ 2000 روپے کلو جیہڑا نا، 2000 تاں بالکل پکی۔ تے ایہہ جیہڑا ہیگا دوسرا سندرخانی؟ 4000 دا، ٹھیک ہے۔ ایہہ وی 700-800 نوں پے جاندا۔ ٹھیک ہے نا، ایہہ وی 600-700 نوں جیہڑا چنگا ہے نا، اوہ، ہیں؟ 800 پے جاندا نا، 800 روپیہ جیہڑا نا، ایہہ وی پے جاندا جیہڑا نا۔ لیکن ایہدے اج جیہڑا نا، زیادہ انار ہی ہے، انار جیہڑا نا، انگور اج تھوڑا جیہا گھٹ ہیگا، کیونکہ جنا وی ہے نا انار، ایہہ دوسرا انار ہے، ایہہ یا قندھاری آندا ہے یا ایران دا آندا ہے۔ لیکن ایران دا جیہڑا نا، کچھ لوک شکوہ کردے نیں کہ یار ایران دا جیہڑا ہے نا، وچوں کوئی تھوڑا جیہا سکا نکلدا ہے۔ لیکن جیہڑا قندھاری ہے نا، قندھاری اک بڑی شاندار ورائٹی ہیگی، بڑی زبردست چیز ہیگی ہے۔ باقی انشاءاللہ تہانوں چاہیدا ہے۔ بھا مشتاق، کی حال چال؟ میں کہیا سر، اس ٹائم انار دی پیٹی، کیونکہ وڈی پیٹی ہے نا۔ ایہہ پیٹی، ہاں جی، سمجھو وپار نوں اس ٹائم نقصان آ، اسی ویچن ڈئے 4500 دی، 5000 دی۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا؟ 4500، 5000 دی ویچ رہی ہے۔ ہاں جی۔ یعنی کہ پے جاندا گاہک نوں اس ٹائم کھٹی ہے تقریباً 500 روپے، 450 روپے۔ ہاں، 450، 500 روپیہ جیہڑا نا اس ٹائم چنگا انار جیہڑا نا، کیونکہ ایہہ پیٹی وڈی ہے، چھوٹی پیٹی نہیں ہے۔ 5000، 4500 دی جیہڑا نا اس ٹائم جیہڑا نا ملدی پئی تینوں۔ اسلم بھائی آئے نیں، اسلم بھائی۔ اسلم بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک، اللہ دا۔ ایدھر آؤ، سامنے آؤ، پتہ چلے ذرا۔ نہیں، اوہدے سورج ہے ذرا۔ ہاں جی۔ ایہہ دیکھو بھائی جان، انار، ایہہ دیکھو۔ میرے ول وی ویکھنا ہے۔ کوئی وی تھوڑا جیہا پچھے، تھوڑا جیہا پچھے۔ شہزادے، میرے ول۔ تھوڑا جیہا پچھے۔ بھائی جان، ایہہ انار ایہناں نوں 200 روپے کلو پے رہے، 200 روپے کلو۔ 200 روپے کلو۔ بھائی نے ایہہ ٹوکری لکھی جے؟ ایہہ دیکھو بھائی جان۔ اوئے لاہ یار، ٹوکری لکھی جے؟ اک منٹ صبر، اک منٹ صبر کرو، میں تہانوں اکٹھیاں لانا۔ ماشاءاللہ۔ او بھائی نے تہاڈے اج انج ہی۔ توں لینا نہیں، تینوں کی پتہ ہے؟ ہاں، نہیں، نہیں، کوئی گل نہیں۔ اچھا، ایدھر ایہناں دی نا، بھائی نے ایہناں دی 15 پیٹیاں پوریاں کرنیاں، تہانوں میں گنوانا۔ دو، ایہہ دوسری لتھی اے، دوسری۔ 14 کر۔ بھائی، 200 روپے کلو تولا کے لائیے، جیہڑا مرضی آ کے۔ 200 روپے کلو تول کے دیواں گے ایتھے۔ ایہہ دیکھو کتنے ویچنا پیا۔ 2500، 2500، 2000، 2000، 2000، ایہدا 16، 17، 17.5، 17.5، 18، 1600، 1600، 1600، 1500، 1500، ایہہ 1400 لے، 1400۔ میں کہیا شیخ صاحب صحیح گل کر رہے نیں کہ غلط؟ نہیں، شیخ صاحب صحیح گل کر رہے نیں۔ پچھے، پچھے۔ جھوٹی بولی نہیں پاندا، سب توں وڈا ہے۔ شیخ صاحب، اج گاہک تیری اگواہی دے رہے نیں۔ شیخ صاحب کہندے صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جھوٹی بولی نہیں بول رہے۔ جھوٹی بولی، اسی لعنت بھیجنے جھوٹی بولی کرن والا تے صاحب۔ ساری زندگی اسی جھوٹ نہیں بولیا۔ ساری زندگی اسی حرام نہیں کھادا۔ ساری زندگی اسی حرام نہیں کھادا، ساری زندگی اسی جھوٹ نہیں بولیا۔ ایہہ دیکھو۔ بس ٹھیک ہے، نظر آ رہے سن۔ ایہہ دیکھو بھائی جان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او میں گننا منہ مٹھا کرو، منہ مٹھا کرو۔ ایہہ وی پھڑ، ایہہ ٹوکری پھڑ۔ منہ مٹھا کرو۔ تے اوہ انار کنے دا ہے؟ آپ ہی صاف، ایہہ صاف۔ ایہہ چھوٹا انار تہانوں ملے گا 2500 روپے دا۔ 2500۔ او بس کر، بس کر، بس کر اوئے۔ ایہہ 2 گھنٹے واسطے 2500 دا کسے نے لینا ہے، 2 گھنٹے واسطے 2500 دا۔ رینٹ دی 70 ہے، 70۔ جا رہے رینٹ تے۔ موت دے کھوہ واسطے۔ موت دے کھوہ تے لائیو بھاویں، بھاویں گٹر صاف کرا لو، نالیاں چ واڑ لو۔ ہاں جی، پیپ صاف کرا لو۔ اگے، اگے آئیو، اگے، اگے آئیو۔ سری تہاڈی۔ ہاں جی۔ 3000 ادھر ہے۔ 31، 32، 33، 3400۔ اللہ رضا دے، 3400۔ اوہی، اوہی چک، اوہی چک۔ ہاں جی، فیر 3000 ادھر ہے۔ 25، 26، 27، 28۔ اللہ رضا دے، 2800۔ ایدے، ایدے، اینج بلائی۔ بھائی، 4000 ہے۔ 3200، 3200، اللہ رضا دے، 3200۔ سبحان اللہ۔ حکومت نے اینی سختی کیتی ہے، کہندے جے سودا وی تسی ویچنا ہے تے گڈی تے ہیلمٹ پا کے فیر تسی سودا ویچو، ریڑھیاں تے کھلونا، ہیلمٹ پا کے تسی سودا ویچو۔ اسی کی کریے؟ پتیلیاں سر تے رکھ لئیے؟ ہاں جی، سانوں دسو نا، کی کریے؟ ہن ساڈی مزدوری ایتھے ہیگی 1000 روپیہ، تے 2-2000 روپیہ چالان ہوندے آ، 1000 روپیہ پھپھو دے گی سانوں؟ سبحان اللہ، کر سے کافی لا سے۔ اوئے کافی لا سے، 4000۔ 25، 26، 27، 25، 25، 25، 2500، 11، 25، 2، 2000، 2، 21، 22، 2۔